کافی تعداد ہے دوستان دی. الصلاۃ والسلام علیک یا سید یا رسول اللہ علیک و اصحابک یا سید یا حبیب اللہ. کافی اجتماع ہے اور یہ پہلی محفل نہیں. الحمدللہ اس بستی علی نگر درٹا کلونی مختلف ادوار دے وقت بہت ساری محفل ہو چکی ہیں تو تسی بھی کو پہلی بار نہیں آئے. حیران کی والی یہ گل ہے درود پاک بھی تھانوں ترلے نال پڑھنا پتا ہے. حیران کی والی گل ہے روزانہ حضور دی محفل حضور دے غلام شرکت کر دیں. ماشاء اللہ ایسے نوجوان بھی بیٹھے ہیں جنہوں نے پورے پاکستان دیا ٹوٹل فلموں دے نام یاد نے اداکاراں تے گلوکاراں دے ٹوٹل نام یاد نے بلکہ کئی دیا کتاباں چ فوٹو نکل بھی اس سن لیکن درود پاک دی واری ایک دو دے منہ ولو ویکھنا یہ لمحہ فکری ہے. تو انترلیا نال درود شریف پڑھنا ہے تو محفل چ آئے دا اتنا فائدہ نہ اسی جتنا ہونا چاہیے. حضور دی کچہری لگ گئی ہے سرکار دا در سج گیا اسی ہلکارا تے حکا دے منڈے لوگ ہیں غلام ہیں مدینے والے دے او سائیں غلامی چ قبول کر لوں نصیباں دی کھیڑ نے کوئی کسے دا تے کوئی کسے دا. کائنات چ نظر مار کے ویک لو جتے چند غریب راندے ہو سن او دین دے دین کل بھی غریباں کولا دین اج بھی غریباں کولے تے قیامت تک رہنا بھی غریباں کولے. دین نبی دا وانگ یتیماں در در دھکے کھاوے کتھوں آوے عمر پیارا جڑا باہوں پکڑ اٹھاوے. درود پاک پڑھو محبت نال الصلاۃ والسلام علیکم. پڑھو پھر پھر پڑھو الصلاۃ والسلام علیکم یا سید یا رسول اللہ ادرکنی یا سید یا رسول اغثنی یا سید یا رسول وعلیک و اصحابک یا سید یا حبیب اللہ. حصول برکت واسطے ایک بار پھر پڑھنے ہیں تاکہ دلان دی زمین آباد ہوے. الصلاۃ والسلام علیکم یا سید یا رسول اللہ کرم کر سونے وعلیک و اصحابک یا سید یا حبیب اللہ. چہرے تواڈے چمکدے پینوں دی وجہ کی ہے؟ اللہ ہر بندے نو اپنے یار دی صورت تے بنایا ہے. جس محبوب دی صورت تے بنے ہو اس صورت تے درود پڑھو. پڑھو باواز بلند الصلاۃ والسلام علیک ایک بڑی گونج پہ جاندی نہ تاکہ محفل دی روحانیت مزید تازہ ہو جاندی. پڑھو محبت نال الصلاۃ والسلام علیک باواز بلند الصلاۃ والسلام علیک یا سید یا رسول اللہ. ماشاءاللہ ماسٹر ساؤنڈ زندہ باد استاد بشیر صاحب بھی زندہ باد مہارا شیخ حسین بھی نال پائندہ باد. درود پاک محبت نال پڑھو الصلاۃ والسلام علیکم یا سید یا رسول اللہ وعلیک و اصحابی کا یا سید یا حبیب اللہ. پیر زمین تے تھکے ہوئے وانگ نہیں محفل چ گیا کرو
اس تربیت تربیت کے اثر سے لے کے بچے سبحان اللہ پہ آندے تے جڑے بڑے ماشاءاللہ سیانے ہو گئے سبحان اللہ آندے آندے او ترکھے کھڑی بیٹھے نو بھی آکر سبحان اللہ سبحان اللہ نال کہ نیوی اچھی ہوئی ہوندی تے ساڈے مولویاں تے تتوانیت جنازے چانے پویں سبحان اللہ نال خیر ہی خیر ہے پیار نال آکھو ذرا سبحان اللہ میں جو سال ہے 800-900 محفل پڑھنا میں کوئی پڑھنا تو ہی محفل تے اے سبحان اللہ ہی بچائی ودی ہے واتا کو سبحان اللہ ایک مرتبہ پھر آکھو سبحان آج یہ تارا سو پہ زمین سے پیٹا رکھی میں مت پہ دینا پیر زمین سے پیٹا رکھی پولا پیر تھڑک جاندا ہے ماشاءاللہ سردی کائی نے اونج کئی بندے نال انتظام کر کے آئے ہوئے پورا انتظام ایک قوم ہے انہوں سردی تو کوئی ڈر لگتا ہے تو کسے جاج کچھ کیس چلا گیا تو نہ کہ سردین سدنے ہو سکے جاج صاحب سان جا لین دی ویا سردین موڑ سے دیا اس سے تو تا کیس کیتا ہے بھی میں سیس تو ترٹھے بنے ہیں تے جٹا دے بار دے چادرہ موٹی ترکی ودیو مرد ہڈو ہی نے اوڑو کو گیا ایک ریا کو سبحان اللہ ایک ری موڑا کو سبحان اللہ پیر زمین سے پیٹا رکھی پولا پیر تھڑک جانتا ہے شیشے نال بنا نہ سانگا شیشہ خزر تھڑک جانتا ہے دین تو بندیا دور نہ ہومی ہوش کری مغرور نہ ہومی سبحان اللہ آکھنی ہے بڑی کیفیت محفل بڑا رنگ ہے اگے چلو گے تو رنگ مزید چڑھے گا انشاءاللہ الحاج محمد بخش سیالوی صاحب تھوڑے دنوں تک مدینے جاندے پے تے انہاں دا بیٹا فیض رسول خدمت واسطے نال پہ جاندا ہے سائیں نوکری قبول کرن سانو سب نو مدینے دی حاضری اللہ تبارک و تعالی نصیب فرمائے دین تو بندیا دور نہ ہوویں ہوش کریں مغرور نہ ہوویں تینوں دنیا دار سنبھال لین ایڈا وی مجبور نہ ہوویں قانون خضر میں وقت پڑھ ساں معیار شریعت پہلے اسلام وچ رائج کیتی ہے سرکار شریعت پہلے گرتار اپنے تے لاگو کر ہر وار شریعت پہلے تیرے سارے مسئلے بعد چہن ہے یار شریعت پہلے برکت واسطے کوئی ہاتھ چاو واہ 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 سبحان اللہ کری تھوڑا جہا میں میٹھا پا کے ٹل لا کے محبت رل سبحان اللہ واہ بھائی واہ واہ بھائی واہ اگو الیکشن ساما تو ان پائے جانا ہے تو تہاڈے نال او ہونی ہے جڑی اگے ہوئی ہے قانون خضر میں وقت پڑھ سا معیار شریعت پہلے اسلام وچ رائج کیتی ہے سرکار شریعت پہلے کردار اپنے تے لاگو کر ہر وار شریعت پہلے تیرے سارے مسئلے بعد چین ہے یار شریعت تعریف خدا دی کیتی کر انجنا بھائی غلام عباس تین مبارک دینا کہ تو حضور دا ذکر کرایا ہے تعریف خدا دی کیتی کر انجنا تنقید نو پڑھیا کر ہر جھوٹ خضر بربادی ہے سچ دی تمہید نو پڑھیا کر سرکار دی پاک رسالت نو رب دی توحید نو پڑھیا کر دل کالا روشن ہو جاسی قرآن مجید نو پڑھیا کر دل کالا روشن ہو جاسی قرآن مجید نو پڑھیا کر جے نور قبر دا چاندا اے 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 اے دنیا کوڑ پسارا اے ایتھے ہر کوئی بے اعتبار اے چل شہر مدینے ٹر چلیے جتھے راندا نبی پیارا اے کئی مفتی ملہ بھل گئے نے دنیا دے پیچھے رل گئے نے بھل چلیا عالم سارا اے اے دنیا کوڑ پسارا اے ساواں دے سانچے وک گئے نے مئی وال تے رانچے وک
کہنے وک چلیا تخت ہزارا ہے اے دنیا کون پسارا ہے اے دنیا کون پسارا ہے بس اللہ اللہ کریا کر اللہ تو ہر دم ڈریا کر سبحان اللہ کہیا کھڑی ہے انشاءاللہ مدینے جاؤ تے ہر سال جاؤ تے اپنے والدین نو نال لے کے جاؤ جی فیض رسول لے کے جاتا پیا تینو دین پیارا ہے بس اللہ اللہ کریا کر اللہ تو ہر دم ڈریا کر جے تینو دین پیارا ہے جے تینو دین پیارا ہے اے دنیا بکھے پیسے دی اس پیسے ایسے پیسے دی کر چھڈیا خزر نتارا ہے اے دنیا کوڑ پسارا ہے اے دنیا کوڑ پسارا ہے جے نور قبر دا چاندا ہے قرآن دا خزر قصیدہ لکھ جویں شان قرآن دا افضل ہے سبحان اللہ یاد رکھو رجوکا صاحب رینج نہ ہوئے آئے تیرا بھلا ہو سی اجوید خان اے بیلی ہے میرا میں ہوں تھوڑا جا وڈا ہو گیا ہے یہ اٹھا ہی ہے بیلی کہتا ہے میں انچی ایک میرا نڑو بدا گیا ہے تو ٹوڑیا ہوتا نہیں ہویا ہے اللہ تعالیٰ خیر کر سی جے نور قبر دا چاندا ہے قرآن دا خضر قصید دا لکھ بیلی یہ دل لگی کیتی ہے اللہ اندھی زندگی کرے اللہ انہوں روزانہ محفلہ کرامن دی توفیق عطا فرمائے جے نور قبر دا چاندا ہے قرآن دا خضر قصید دا لکھ جویں شان قرآن دا افضل ہے کچھ انج دے لفظ چنیدا لکھ سرکار دی پاک رسال کچھ انج دے لفظ چنیدا لکھ کچھ انج دے لفظ چنیدا لکھ کچھ انج دے لفظ چنیدا لکھ یاسین مزمل تہانو سرکار دی صفت حمیدہ لکھ ابن مسعود دا مسلک لکھ جبریل دا پاک عقیدہ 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 لکھ ایک شعر اور سن لو قرآن دا طالب ہو گیا ہاں قرآن دی خدمت کرسا جنوں پڑھیا تازہ ہو جاندا ہے ایمان دی خدمت کرسا انشاءاللہ قرآن نال نسبت پکی ہو جاندی تے ستے خیران قرآن دا طالب ہو گیا ہاں اقبال بھی آکھیا ہے درس قرآن کر ہم نے نہ بھلایا ہوتا یہ زمانہ نہ زمانے نے دکھایا ہوتا وہ معزز تھے زمانے میں مسلمہ ہو کر ہم خار ہوئے تارک قرآن ہو کر قرآن دا طالب ہو گیا ہاں قرآن دی خدمت کرسا جنوں پڑھیا تازہ ہو جاندا ہے ایمان دی خدمت کرسا انسان خدا دا نائب ہے انسان دی خدمت کرسا خوش ہونا جناب انسان دی خدمت کرسا جیڑا آوے خضر دے مکتب وچ مہمان دی خدمت کرسا ننے منے ابھرتے ہوئے حسین قاری القرآن کیڈا رس زبان دے وچے لگدا ہے یار تلاوت کردا ہے سبحان اللہ تسی ٹھیک سن دے پے ہو میں خوش ہو گیا کیڈا رس زبان دے وچے لگدا ہے یار تلاوت کردا ہے ایڈی دھم جہان دے وچے لگدا ہے یار تلاوت کرتا ہے چہرہ خضر ترو تازہ ہے ویکھو اے قرآن دی نسبت اچا سر میدان دے وچ لگدا ہے یار تلاوت کرتا ہے جناب قاری حافظ مزمل امتیاز تبسم تشریف لیان اور تلاوت اقلم پاک تو نوازن